بندہ آیا شکایت آئیاں کہ بریاں محفلاں چ بہ جاندا ہے، اے پیڑی محفل چ بہ جاندا ہے تے میرے نبی پاک نے کچھ زیادہ چڑکیا نہیں ہو لاہوریا زیادہ کچھ جناب والا غصے دا اظہار نہیں کیتا اور میرے نبی نے نکی جی گل کیتی تے مسئلہ سمجھا دیتا ہے۔ آج دے جوانوں ہی میں اے پیغام دینا جانا، میرے نبی دا اے مسئلہ اپنے جوان دے سامنے رکھنا جانا۔ میرے نبی پاک فرماندے نے فرمایا میرے پروانیوں او میرے دیوانیوں، فرمایا اچھی تے بری محفل تے مجلس، اچھے تے برے دوست سے سجن تے یار تے بیلی تے فرینڈ دی مثال ہے۔ فرمایا جیڑی بری محفل ہویا کر دیئے، جیڑی بری تے پیڑی محفل ہویا کر دیئے، فرمایا ان دی مثال انجیے جوے جناب والا ایک بندہ تے انہی پٹھی تو کھائیے، پٹھی جناب والا پٹھی تو کھائیے، او دے چو انگارے نکل دینے، او دے چو جناب والا کتے سیک ہوندہ ہے، او دے چو کتے اٹھ اٹھ کے کال خواہ کے اور کچھ نہیں، او پٹھی دے وچو آگ لے کے نام دے وے، او پٹھی دے وچو جناب کالخ چک کے نام دے وے، انگاریاں نام دے وے، کم از کم اڈ اڈ کے کپڑیاں تے ضرور بہن دیئے، کپڑیاں نو ضرور گندیاں کر دیئے، بندے دا لباس ضرور میلا کر دیں دیئے، اور پاویں پٹی تو خان والا نامی انہوں کچھ دے وے لیکن او دے کپڑے ضرور خراب ہو جان دینے۔ میرے آقا فرمان دینے فرمایا ایسے طرح بری محفل دی مثال ہے، بری محفل دی اندر اور بندہ جا کے سگرٹ نامی پیوے، چرسا نامی، میں اپنے لفظہ سے گل کرنا کیونکہ آج دا جوانے اے محفلہ پسند کردہ جنہ چے حلہ گلہ ہوئے، اے محفلہ پسند کردہ جنہ چے ٹول ٹمکا ہوئے، اے محفلہ ہو پسند کردہ دے دل چے گندگیاں آ گئیاں، اے دے دل چے شیطانیتاں آ گئیاں، اے محفلہ ہو پسند کردہ جدے چے جناب ڈی جے چل دا ہوئے، جدے چے ڈیک لگے ہوئے، جدے چے بڑی دی جناب کوئی ایل سی ڈی لگی ہوئے، جدے چے کوئی جناب والا خسرے شزرے آکے ناچ دے پہ ہوئے، جدے چے جناب والا شرابہ ہوڑ دیا ہوئے، جدے چے کوئی شیشہ چل دا ہوئے، جدے چے کوئی نشہ چل دا ہوئے، جدے چے کوئی زناب دا اہتمام کیتا جائے، جدے چے جناب والا کوئی آن والا نہ ہوئے، نہ کوئی بڑا پچھن والا ہوئے، نہ کوئی روکن والا ہوئے، نہ کوئی ٹوکن والا ہوئے، خوب اللہ گلہ ہوئے، خوب موج مستی ہوئے، نالے نچ دا ٹاپ دا ہوئے، نالے پگڑے باندھا ہوئے، نالے تمالاں باندھا ہوئے، نالے نشہ کردہ ہوئے، نالے جناب والا لڑکیاں نہ ناچ کردہ ہوئے، ایک کلبہ دیا محفلہ پسند کردہ ہے، ایک شراباں دیا محفلہ پسند کرتا ہے، یہ جناب والا سیاست دیا محفلہ پسند کرتا ہے، اور سیاست چاہیے اس جلسے جامتا ہے جتے کوئی لڑکیاں شڑکیاں آئیاں ہون اس محفل نو پسند کرتا ہے، اس محفل نو اٹینڈ کرتا ہے۔ تے میرے نبی نے ایسی محفل دیا ہے جوانا اور بچا ایسیاں گندیاں محفلاں تو اپنے آپنوں بچا لے، اور بچان اپنے کپڑے بچا، اپنا میرٹ بچا، اپنی عزت بچا، اپنی آبرو بچا۔ جو جوان نو کہیے اور کی لین گیا سے اس محفل دے اندر جی میں تے ویسے اپنے دوست کل گیا سا، میں تے ویسے اپنے یار کل گیا سا، میں ہوتے کچھ نہیں کیتا، اور تو کچھ نہیں کیتا اونا چے بے جائیں گا، لوگ سمجھن گے اونا وڑ گئے، لوگ سمجھن گے شرابی، اے زانی، اے بیمان تماش بینے، لوگ تے سمجھن گے۔ اے میرے نبی نے مثال دے کے سمجھایا، اور بچو ایسیاں غلیظ میں بلا دو
اور بچو ایسیاں شیطانی محفلاں تو، اور بچ ایسیاں تباہ کن محفلاں تو جتھے ایمان ختم ہو جاندا ہے، جتھے دل چ گند آ جاندا ہے، جتھے دماغ چ غلاظت آ جاندی، جتھے سب کچھ لپٹ تپٹ جاندا ہے۔ سونیا ایسیاں محفلاں تو بچنا، اوے اپنے دوستاں نوں بھی بچایا کر، اپنے پتراں نوں بھی بچایا کر، ایویں پارٹیاں دا نام دے کے ہلے گلیاں دے وچ شامل نہ ہویا کر۔ آنا دھیان کر ذرا، میرے نبی پاک نے اچھی محفل دی مثال دیتی، سونی تے چنگی نفیس تے عمدہ خوبصورت محفل دی مثال دیتی۔ میرے آقا فرماتے نے اچھی محفل دی مثال وہی ہے جویں جناب والا کوئی خوشبو والا ہے، او دی خوشبوواں دی دکان ہے، فرمایا بندہ او دے کول جا کے تے بیٹھ جاندا ہے، او خوشبو نام ہی دے وے، او کو عطر نام ہی دے وے، کو پرفیوم نام ہی دے وے، کم از کم خوشبوواں دے حلے تے اوندے نے نا، کم از کم او دا روح تے تازہ رہندا ہے، کم از کم او دا دماغ تے خوشبو نہ معطر رہندا ہے۔ اے میرے نبی پاک نے محفلاں دی مثال دے کے سمجھایا ہے، اور کیسا انداز ہے میرے نبی پاک دا۔ ادھر جناب والا اوے آیا کرو اے جوانا، انج دیاں محفلاں جتے قرآن دیاں گلاں ہوندیاں، جتے حدیث دیاں گلاں ہوندیاں، تو کچھ نہ کرے، تو کچھ نہ پڑھے، تو کچھ نہ کرے، خالی بیٹھا روے، کم از کم قرآن دی آواز تے کرنا چ جاندی ہے، کم از کم حدیث دی آواز تے کرنا چ جاندی ہے۔ سونیا کم از کم قرآن دیاں خوشبوواں تے مہکاں تے آندیاں نے نا، اور سونیا تیرے سینے نو انج صاف کرن گیاں، ٹھنڈیا کرن گیاں، ایسیاں محفلاں جے آیا کر، بچیاں نو لے کے آیا کر، یاراں نو لے کے آیا کر، جمعہ پڑھن نے کیسی پیاری محفل لگی ہوندی ہے، رب دے قرآن تے نبی دے فرمان دی محفل لگی ہوندی ہے، ہزاراں دی تعداد تے اندر لوگ جمعہ پڑھدے نے، اس محفل چ شریک ہوندے نے، مگر ہزاراں دی تعداد ایسی ہے جڑے جمعہ نہیں پڑھدے، بڑے فیکٹریاں چ کام کرن والے، بڑے آفیساں چ کام کرن والے، بڑے گھراں دے اندر رہ کے جمعے دا ٹائم گزار دیندے، انہاں نوں لے آیا کر، محبت نال لے آیا کر، اے ہوئی تے یاری ہوندی ہو، اے ہوئی تے وفا ہوندی ہو، اے ہوئی تے محبت ہوندی ہو، اے ہوئی تے الفت ہوندی ہو، اور دعوت تے لے جانا ہے، کھانے تے لے جانا ہے، ڈنر تے لے جانا ہے، لنچ تے لے جانا ہے، پارٹی تے لے جانا ہے، فنکشن تے لے جانا ہے، سہرا نو لے جانا ہے، ہر تھان تے یار نو لے جانا ہے، ہر تھان تے ویر نو لے جانا ہے، ہر تھان تے بیٹے نو لے جانا ہے، اور کدی ایسیاں محفلاں چ مل آیا کر، نماز دیاں محفلاں چ، قرآن دیاں محفلاں چ، حدیث دیاں محفلاں چ لے آیا کر۔ اے میرے نبی پاک دا انداز ہے لوکاں نو سکھان دا، کیونکہ نبی پاک بحیثیت معلم قرآن آتا ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، کتے قرآن آتا ہے، فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اور معلم بنا کے بھیجا ہے تاکہ تانوں اے قرآن سکھائے، تاکہ تانوں نبی پاک اپنے اللہ پاک دا قرآن سکھان، نالے حدیث سکھان۔ اے میرے نبی پاک استاد بن